بسم اللہ الرحمن الرحیم۔ دات رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمان سارے دوست احباب درد دل دلار انہ دی حمد و حمد اور نعت نو سماعت فرماؤ۔ میں اپنے کلام دا آغاز حمد باری تعالیٰ تو کرنا۔ جد کوئی سر تے مشکل آوے او دے تو نہ ڈریا کر، جد کوئی سر تے مشکل آوے او دے تو نہ ڈریا کر، تینوں ایک عقیدہ دساں اللہ راضی کریا کر، اللہ راضی کریا کر، اللہ نو تو راضی کر کے جس کم نو ہتھ پاوے گا، اللہ نو تو راضی کر کے جس کم نو ہتھ پاوے گا، رحمت تیرے نال ہوے گی جدھر جدھر جاوے گا، رحمت تیرے نال ہوے گی جدھر جدھر جاوے گا، کلیاں رہ کے گل نہیں بننی، کلیاں بہ کے کم نہیں لبنے، اے ویلے کھنال نہ لڑیا کر، تینوں ایک عقیدہ دساں اللہ راضی کریا کر۔ اور ساڈا مسلک کیڑا ہے؟ ساڈے مسلک دی دعوت کہ سارے نبی تے سارے ولی بھی، سارے نبی تے سارے ولی بھی اے ہوئی گل دس گئے نے، سارے نبی تے سارے ولی بھی اے ہوئی گل دس گئے نے، رب دی رحمت دے نال اجڑے ہوئے بس گئے نے، رب دی رحمت دے نال اجڑے ہوئے بس گئے نے۔ ان کام تے بڑا مشکل دسن لگا وا، لیکن اینو کرنا چاہیے کہ نمازاں پڑھ کے تو بھی بندیا، نمازاں پڑھ کے تو بھی بندیا، نمازاں پڑھ کے تو بھی بندیا، اللہ راضی کریا کر، تینوں ایک عقیدہ دساں اللہ اللہ کریا کر، جد کوئی سر تے مشکل آوے او دے تو نہ ڈریا کر، تینوں ایک عقیدہ دساں اللہ اللہ کریا کر۔ ہن تانوں بیدار کرن واسطے تھوڑا جہا ہور ماشاءاللہ بیدار تے تسی ہو، تھوڑا جہا ہور بیدار کرن واسطے دو نعت دے اشعار پڑھ کے پھر میں اپنا کلام تانوں سناواں گا۔ شاعر بڑے پیارے انداز اندر کہندا ہے کہ آمینہ لکھاں ہوون تینوں مبارکہ، آمینہ لکھاں ہوون تینوں مبارکہ، آمینہ لکھاں ہوون تینوں مبارکہ، تیرے گھر نبیاں دا امام آ گیا، تیرے گھر نبیاں دا امام آ گیا، لو آب میرے آقا دا لگا جو ایڑی دے، تڑپ کے سبحان اللہ کہہ دے رحمت سے سبحان اللہ دی صدا دے نال گونج جانی چاہیے ہے، لو آب میرے آقا دا لگا جو ایڑی دے، لو آب میرے آقا دا لگا جو ایڑی دے، صدیق نو کے درد تو آرام آ گیا، آمینہ لکھاں ہوون تینوں مبارکہ، تیرے گھر نبیاں دا امام آ گیا، اور کعبے وچ نمازاں سارے مل کے حج پڑھو، کعبے وچ نمازاں سارے کھل کے حج پڑھو، کعبے وچ نمازاں سارے کھل کے حج پڑھو،
عمر جو بن کے آقا دا غلام آ گیا آمینہ لکھا ہون تینو مبارکہ تیرے گھر نبیاں دا امام آ گیا جدو دن حشر نو سوال ہون گے جدو دن حشر نو سوال ہون گے ہاں حامی ساڈے آمینہ دے لال ہون گے جڑا جاندا ہے زور لا کے کہہ دے سبحان اللہ جدو دن حشر نو سوال ہون گے حامی ساڈے آمینہ دے لال ہون گے تے جڑے سدا پڑھ دے درود آپ دے جڑے سدا پڑھ دے درود آپ دے مینوں تہاڈی سبحان اللہ تو پتہ چلے گا کہ اج مسجد دے اندر کیڑا کیڑا درود پڑھن والا بیٹھا ہے جڑے سدا پڑھ دے درود آپ دے جنت چ مصطفیٰ دے نال ہون گے جنت چ مصطفیٰ دے نال ہون گے حامی ساڈے آمینہ دے لال ہون گے اور میرے نبی نو اپنی امت دی کنی فکر ہے شاید اپنے انداز اندر کہندا ہے کہ آپ اپنی ساریاں نو پئی ہوے گی آپ اپنی ساریاں نو پئی ہوے گی مصطفیٰ نو ساڈے مصطفیٰ نو ساڈے خیال ہون گے حامی ساڈے آمینہ دے لال ہون گے اور میرے نعت دا میرے کلام دا آخری شعر تے اج اسی اپنے اوتے جڑا ایک الزام لگ چکے ہیں نا اینو ختم کرنا ہے لوگ کہندے نے اہل الحدیث جڑے نے اے شان حسن و حسین بیان نہیں کردے حضرت حسن تے حضرت حسین دے نال پیار نہیں کردے اج تہاڈی سبحان اللہ دے نال انہاں تک پیغام پہنچ جانا چاہیے ہے کہ جس طرح الحمدللہ اہل الحدیث شان حسن حسین بیان کردے نے اس طرح ہور کوئی بیان کردا نہیں اس پاس رحمت حضور ہوے گی اس پاس رحمت حضور ہوے گی کیڑے پاسے جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے حالے تہاڈی سبحان اللہ دی آواز نہیں آئی جنہ زور اج لا دیو اس پاسے رحمت حضور ہوے گی اس پاسے رحمت حضور ہوے گی جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے حامی ساڈے آمینہ دے لال ہون گے جدو دن حشر نو سوال ہون گے حامی ساڈے آمینہ دے لال ہون گے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ